اللہ تعالیٰ بھائی ظفر نو لمبی زندگی دے آمین کو اے جناب ویکھو ایڈے ایڈے وڈے مولوی ا نکے جے ڈبے ہی پار کے لے جاندے ہیں ظفر کیسٹ ہاؤس سی بلاک اوکاڑا اوتھوں جناب تقریرا ہوندیاں نے لیکن ویکھو بہادری کِنی ہے نکی جی جناب ڈبی جی تے ایڈے ایڈے وڈے مولوی سنے پگڑیاں وچ پڑ لئی خواجہ بدر حنین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سچی تے پکی غلامی اختیار کر لو اور تاجدار مدینہ علیہ الصلات والسلام دی اطاعت دا پرہن اپنے گلیاں چ پہن لو متادی اطاعت مقتدادی اقتداء پیشوا رہنما تے رہبر دی پیروی اس وقت تک ممکن ہی نہیں جس وقت تک متا تے مقتدا نال پیار تے محبت نہ ہوئے اور دنیا دا اے طریقہ ہے کہ محبت تو شخص نہ کیتی جاندی ہے جیڑا صورت دا بھی سونا ہوئے اور سیرت دا بھی سونا ہوئے اے زمین دے فرش دے ہوتے آسمان دی نیل گو چھت دے تھلے ماواں نے بڑے بڑے پری پیکر تے خوبرو انساناں نو جنم دتا ہے اور میں تو کہا کرنا کہ نبی ہندہ ہی ہوئے کلاہ نبوت دنال انو سرفراز کیتا جاندہ ہے نبوت دتا جو دے سر تے رکھیا جاندہ ہے ارے کلاہ رسالت دنال انو ہی مرسا کیتا جاندہ ہے جیڑا سورت دا سونا ہوئے تے بولو سیرت دا بھی سونا ہوئے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الزہا بدر الدجا مصدر مہر و وفا سر چشم صبر و رضا منبع رشد و خدا پیغمبر رب ارض و سما والی بتہا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سورت دے لحاظ نہ سب تو سونے سیرت دے لحاظ نہ سب تو سونے اخلاق دے لحاظ نہ سب تو اعلیٰ کردار دے لحاظ نہ سب تو سونے آداب دے لحاظ نہ سب تو اعلیٰ افعال دے لحاظ نہ سب تو سونے میرے آقا رنگ دے سونے ٹنگ دے سونے جلوت دے سونے خلوت دے سونے نظریات دے سونے آداب دے سونے گویا کہ ہر لحاظ نہ ساری کائنات وچوں امام کائنات علیہ الصلات والسلام سونے تے اعلیٰ نے اور سمندری دے بسنے والوں میں رب دا واسطہ دے کے تواڈے کو ایک بات پوچھنی چاہنا جیڑا پیغمبر اتنا سونا ہے اتنا اعلیٰ ہر لحاظ نہ برتر ہے عظمت دے لحاظ نہ رفعت دے لحاظ نہ شان دے لحاظ نہ مقام دے لحاظ نہ علوے مرتبت دے لحاظ نہ ارتفاع مقام دے لحاظ نہ اور میں پوچھنا پھر ایسے نبی دا دامن چھڈ کے کسے ہور دا پکڑن تے جی کردا ہے بولو تو صحیح ایسے نبی دا دامن چھڑ کے کسے ہور دا دامن پھڑن تے جی کردا ہے اور ایس کتاب دے اتارن والے دی قسم ساڈا وابیاں دا وڈیا روح نہیں کردا کہ ایسے آقا دا دامن چھڑ کے کسے ہور دا دامن پکڑے آ جائے اور سن لینا نبی دی اطاع مقتدا دی اقتدا متا دی اطاع پیشوا تے رہنما دی پیروی اس وقت تک
ممکن ہی نہیں جس وقت تک جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نال پیار نہ ہوئے محبت نہ ہوئے محبت ہوئے گی تو اطاعت ہوئے گی اطاعت ہوئے گی تو نجات ہوئے گی ایتے الاور سپیکر بھی چونڈیاں وردہ بڑا خطرناک بولو محبت ہوئے گی تے اطاعت ہوئے گی اطاعت ہوئے گی تے نجات اور سنو اہل حدیث دا حق کا مسئلہ کے ہے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنا اے جزو ایمان نہیں بلکہ عین ایمان ہے کی مطلب اہل حدیث دے نزدیک جڑا آمنا دے لال نال محبت نہیں کردا او دا ایمان ہی نہیں او بولو دا مجمع بڑا ٹھنڈا گرمی دا موسم آ گیا گرمی پیدا کرو بھابیو گولے نہ بنیا کرو برف دے جدا نبی نال پیار نہیں بولو دا ایمان تسا کہنا جناب دلیل چاہی دیئے دلیل میں دینا سپارہ دسویں آواز آندی کل ارگا باؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادا و مساکن ترزون احب الیکم من اللہ و رسولی و جهاد فی سبیلی فتربصوا حتى یاتی اللہ بأمره والله لا يهدي القوم الفاسقين اللہ تو سچا ہے تیرا قرآن بھی سچا ہے اور تیرا مصطفیٰ بھی سچا ہے جس پیغمبر تے مقدس چٹھی اتاری ہے اس نبی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما ترجمہ سن لو قرآن دیو پروانے کل ان کان باؤکم و ابناؤکم اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اگر تواڈے ماں باپ و ابناؤکم تواڈے بیٹے تے تواڈیاں بیٹیاں و اخوانکم تواڈے برا تے تواڈیاں بہناں و ازواج گم تواڈے خاوند تے تواڈیاں بیویاں و غشیرت گم تواڈی برادری تے کنبا و اموال نک طرف تموہا تواڈا مال جنوں کماندے او تے جمع رکھ دیں گو و تجارت تخشون کسا دم گا تواڈی او سوداگری جدے نقصان تو ڈر دیں گو و مساکن ترزون ہم گا تواڈیاں بلڈگا کوٹیاں بنگلے محل جنہاں نو بڑا پسند کر دیں گو احبا علیکم من اللہ و رسول اے ایمان دا دعویٰ کرنے والوں اگر تہنوں اینا ساریاں چیزاں دینا اللہ تے او دے پیغمبر نالوں زیادہ محبت ہے فتربصوا حتی یأتی اللہ بأمرہ پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو مولا فرماندے نے اگر تہنوں اینا چیزاں دے نال میرے نالوں میرے مصطفیٰ نالوں اور رب دے رستے وچ جہاد نالوں زیادہ پیار تے محبت فتربصوا حتى یأتی اللہ بأمرہ پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو واللہ لا یہدی القوم الفاسقین
پتہ اے لگا کہ جڑے آدمی نو اینا چیزاں دے نال اللہ اور اس دے مصطفیٰ تو زیادہ پیار ہے رب فرماندے نے او مومن نہیں او فاسق ہے ایمان دا تقاضا اے وے کہ جگاں دے پیر حضرت محمد الرسول اللہ گد کے آکھو صلی اللہ علیہ وسلم دے نال ساری کائنات تو زیادہ پیار ہووے او میاں صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے انہاں آیات دی تفسیر بن کے وخا دتا انہاں آیات دی تعبیر بن کے وخا دتا انہاں آیات دی توضیح بن کے وخا دتا انہاں آیات دی تشریح بن کے وخا دتا انہاں آیات دا مصداق بن کے وخا دتا ایک پاسے مکان ہے ایک پاسے وطن ہے ایک پاسے مال و دولت ہے ایک پاسے مال و منال ہے ایک پاسے زن و فرزند نے ایک پاسے ماں باپ ہے ایک پاسے باغ بگیچہ ہے ایک پاسے سیم و زر ہے ایک پاسے برادری کنبہ ہے ایک پاسے سارا جہان ہے ایک پاسے صحبِ قرآن ہے جہان جان دیتے جائے لیکن صحبِ قرآن دا دامن آتوی چو نہیں جا سکتا صحابہ نے یہ دیتے عمل کر کے وخایا منو یاد آیا ذرا میرے وال دیکھنا آو توانو مختلف میدانہ دی سیر کراواں مختلف مناظر دکھاواں میدانِ بدر ہے جگان دے پیو رب دے حبیب علیہ السلام و سلام دے رفقا دے وچ سر فرشت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی نے اور کافران دے لشکر دے وچ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا حقیقی بیٹا عبد الرحمن اے بعد وچ مسلمان ہو جاندا تے آندا ہے ابا جان میدان جنگ وچ بار بار تسی میری تلوار دے سامنے آندے سو پر میں تانوں باپ سمجھ کے معاف کر دیندا ساں جناب صدیق اکبر رضی اللہ تعالی نو فرماندے نے اے میرے بیٹے تو تے مینوں میدان بدر وچ باپ سمجھ کے معاف کر دیندا رہیا ہے پر کعبہ دے خدا دی قسم جے تو صدیق دی تلوار دے اگے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے کدی معاف نہ کردا بلکہ آمنا دلال علیہ السلام دا دشمن سمجھ کے تیرا گلا کٹ کے تے زمین تے سٹ دیندا اے صحابہ دی محبت جے بیٹا مقابلے تے آیا تے پرواہ بولو کیتی اور جے جناب باپ آ گیا تے گج کے بولو پرواہ کیتی ہائے ہائے اپنی جان دی قربانی بھی دینی پئی ہے تے انہاں درہگ نہیں کیتا مینو یاد آیا غزوہ تبوک ہے جب گاندے پیر رب دے حبیب علیہ السلام اعلان فرماندے نے جو کسے کو پوجدہ سردہ حصہ پائے کسے نے تیرو تفنگ پیش کیتے کسے نے آلات جنگ پیش کیتے کسے نے سامان حرب پیش کیتا کسے نے کوڑے سواریاں پیش کیتیاں کسے نے سیم و زر پیش کیتا کسے نے نوجوان بیٹا پیش کیتا اور میرے وال دیکھنا پرواہ نہ ہو کمائی چھوٹا جا بچہ ہتھاں تے اٹھایا خدمت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام وچ لے کے تے حاضر ہو جاندی ہے ہوندی ہے رب دے حبیبا جگاں دے پیرا جدے کول سیم و زر سی انہیں پیش کر دیتا جدے کو سونا چاندی سی انہیں ٹیر لا دیتے نے جدے کو سواریاں سن انہیں پیش کر دیتیاں نے جدے کو تیرو تفنگ سن انہیں پیش کر دیتے نے محبوبا جدے کو نوجوان بیٹا سی انہیں پیش کر دیتا میرے کول تے کچھ بھی نہیں آ دودھ پیندا بیٹا اینو قبول فرما لو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بی بی تیرے بیٹے نو قبول کر کے کی کران گے دشمن دا مقابلہ کریے تیا تیرے بیٹے دی حفاظت کریے اور مائی ہندی ہے سونیا اے تے مینوں وی دسدا اے پجن جوگا نہیں اے تے مینوں وی دسدا اے نٹھن جوگا نہیں اے تے مینوں وی دسدا دشمن دا مقابلہ کرن جوگا نہیں اے تے مینوں وی دسدا اے تیر چلان جوگا نہیں پر محبوبہ میرے دل دی تڑپ تے تمنا اے وے جے دو میدان جنگ وچ دشمن دے تیر تواڈے والوں تسی تیر اگے میرے پتر نو چوکے کر دیو تاکہ سونیا جیڑا تیر لگے او میرے بیٹے لگے میدان جنگ وچ تانوں کوئی تکلیف نہ پہنچے
ایدہ نائے محبت ایدہ نائے پیار ایدہ نائے ارادت ایدہ نائے عقیدت ایدہ نائے شیفتگی ایدہ نائے فریفتگی ایدہ نائے ایمان ایدہ نائے ایکان اور میں نے یاد آیا ایک پھٹے ہو دل والے نے ترجمانی کی تھی واندہ جنگ تبوک تیاری کی تھی جدو رسول الہی ایک مائی دائی کوئی بیٹا او پاس رسول لائی خدمت اندر حاضر ہو کے ادب عرض سنایا اے مال خزانہ میرا میں جولی تیری پایا تے نبی قیارک خدمت اندر نہ کرے دلیری نبی قیارک خدمت اندر نہ کرے دلیری مائی قیار کافی اے منو حب محمد تیری اسی ولیاں دے قائل ہاں ولیاں دیا کرامتاں دے قائل ہاں ولی نو ولی مانے ہاں او دی کرامت نو کرامت مانے ہاں او کعبہ دے خدا دی قسم اٹھا کے کہنے ہاں اللہ دے ولی نو ولی جڑا نہیں مانتا او بے ایمان ہے جڑا بے ایمان نو ولی مانتا او بھی بے ایمان ہے اسی ولی نو ولی مانے ہاں گج کے بولو ولی نو اور جڑا کھڑ کے بولو ولی نو اسی ولی نو ولی ماننے داتا نہیں مندے اچھی بولو دادا ولی نو ولی مننا ہو رہے تے پوجنا سنا سمندری والوں اہل حدیث ولیاں نو مندے نے اور میرے نزدیک ولی دی جتی دی قدر و قیمت یہ نہیں ہے کہ کسے بادشاہ دے تاج دی قدر و قیمت بھی نہیں ولی دی جتی دا سرما ہے ولی دی جتی دی خاک میری یکھان دا سرما ولی دی جتی ساڑے سیران دا تاج ہے لیکن اللہ دا ولی ہوئے اللہ دا شیطان دا چیلا نہ ہوئے رحمان دا ولی ہوئے شیطان دا ولی نہ ہوئے ہائے ہائے اوئے اسی رب دے ولیاں نو ولی ماننے آ نالے ماننے آ آنکھو پوج دے فرق ہو گیا کرے غیر گربت کی پوجا تو کافر جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر جو کہ آگ پر بہرے سجدان تو کافر کواکب میں مانے کرشمان تو کافر مگر مومنوں پہ کو سادہ ہے راہے پرستش کرے شوق سے جس کی چاہے نبی کو جو چاہے خدا کر دکھائے اے ماموں کر رتبہ نبی سے بڑھائے مزاروں پہ دن رات نظریں چڑھائے شہیدوں سے جا جاؤں کے مانگے دعائے لتوحید میں کچھ خلل سے آئے لا اسلام بگڑے لا ایمان جائے اور میں تے کہا کرنا ولی کعبہ دے خدا دی قسم ہندے ہی واپیاں چونے بولو ہندے ہی اور اچھی بولو ہندے ہی کیوں جی دسو مشرک ولی ہو سکدا کیوں جی مشرک ولی ہو سکدا اور دسو جی بدتی بھی ولی ہو سکدا تو پھر اہل حدیث ہی ہو سکدا نا پیر جلانی بھی ساڈا ہی آکھو پیر جلانی بھی یار بھی تہاڈی تے پیر ساڈا یار بھی تہاڈی تے پیر خدا دی قسم اٹھا کے نا میں اج بھی کام ہو کے اے کیا
کہ یارو کوئی دل ایسا نہیں رہ گیا او پاوے میراج ہووے جمعہ رات ہووے سب قدر ہووے سب برات ہووے اللہ اللہ وڈی ہووے چھوٹی ہووے یارمی ہووے بارمی ہووے کل ہووے تیجا ہووے ساتا ہووے دسمہ ہووے چالیسمہ ہووے پاوے کونڈے شریف ہووے مولوی نو اپنے ختم نالے کسے دا مر جائے کسے دا جمپ ہے پاوے ملاد ہووے پاوے وفات ہووے اینو صرف اپنے ختم نالے تے آت دوزخ نو پرن نالے و ایمان نہ دسو آج میراج دی رات ہے کیوں دی میراج دا تے ختم دا کوئی تعلق ہے اور بولو تے صحیح کیوں جی کوئی میراج دا تے ختم دا تعلق ہے آج ساڑھے کاموں کی تے باہاں باہاں ہونتی سی پئی اے جناب میراج ہے سوال سے لے آؤ فلانے دی ماں 15 روپیہ دے گئی ہے فلانے دی بیوی 20 روپیہ دے گئی ہے فلانے دی بچی 5 روپیہ دے گئی ہے فلانے دا بچہ 10 روپیہ دے گیا میں کیا یہ مولوی کسے نہیں آکیا میری بیوی 20 روپیہ دے گئی ہے لوکاں دیاں دے گئی ہیں وہ میراج ہوئے تے ختم جناب کوئی مر جائے تے ختم کوئی پیدا ہوئے تے ختم جمعہ رات ہوئے تے ختم کونڈے ہون تے ختم 40واں ہوئے تے ختم 11واں ہوئے تے ختم اور ظالمہ سارے ختم نے پر تیرا ختم نہیں نعرہ تکبیر زندہ باد پیر عبد القادر جیلانی ساڈا گج کے بولو پیر عبد القادر جیلانی یار نہیں تہاڈی کیوں جی پیر صاحب نے دتی ہے گلاں پیار دیاں نے کوئی لڑائی دیاں نہیں پیر صاحب نے دتی ہے پیر عبد القادر جیلانی نے چلو دین دا حکم کیتا مینوں یہ کہندا او یزدانی جے یار نہیں بدعت ہے تے تیری ٹوپی نہیں بدعت میں کیا میری ٹوپی دین نہیں آکھو ٹوپی دین اچھی بولو ٹوپی میری دین سنا میری آ ٹوپی دین میں کیا جے پیو دا پتر تو بھی آ کے یار بھی دین نہیں اوندے جے میں آ کے کسے پکانی نہیں یار بھی دین نہیں ڈال دے کے ہودا خالی ٹین دین نہیں ندین ہے میں دسے رہا ہوں جگان دے پیر علیہ السلام میراج رو گئے نے کعبہ دے خدا دی قسم اٹھا دے کہ نا اور سانو خوشی ہے سب تو زیادہ اہل حدیث نو خوشی ہے جنہ دا آقا جنہ دا پیر جنہ دا پیر و مرشد ہائے زمین تو اٹھیا آسمان تک پہنچیا آسمان پہلے تو چلیا دجے تے گیا دجے تو چلیا تجے تے گیا تجے تو چلیا ہائے چوتھے تے گیا چوتھے تو چلیا پنجویں تے گیا پنجویں تو چلیا چھٹے تے گیا چھٹے تو چلیا ستویں تے گیا اگے پروازا کیتیاں کائنات نو رب کائنات نے دسنا اے سی کہ عروج آدم خاکی سے انجم سہ میں جاتے ہیں کہ یہ ٹوٹا ہوا تارا نہ کامل نہ بن جائے اور دنیا دے لوگوں میرا مصطفیٰ انسان ہو کے بشر ہو کے زمین تو اٹھے آسمانہ تک پہنچیا جے نوری ہندا او دا آسمانہ وال جایا کوئی کمال نہیں سی کمال اے وے کہ بشر ہو کے آسمانہ وال جایا بول آپ بشر ہو کے آسمانہ وال جانا کمال ہے نوری دا کمال ہے اے میرے خدا نے دسنا عروج آدم خاکی انجم سہ میں جاتے ہیں کہ یہ ٹوٹا ہوا تارا لہ کامل نہ بن جائے خوشی ہے وے عظمت بڑی ہے علو مقام بڑا ہے ارتفاع مرتبت بڑی ہے پروازاں بڑیاں نے اداریاں بڑیاں نے بلندیاں بڑیاں نے درجات بڑے نے منازل بڑے نے یہ دا تعلق شرلیاں پٹاکیاں نال کیے تے ختم نال کیے کیوں جی ہے کوئی اللہ اس قوم نو ہدایت دے دے اللہ اس قوم نو سمجھ دے دے اور میں تواڈے کولوں کچھ لین نہیں آیا تواڈا بچان آیا کوئی لین نہیں آیا آکھو تواڈا تواڈا بچان آیا اینا ڈاکو لٹیریاں کولوں اپنے ایمان وی بچاؤ تے اپنی جیباں وی میں تے آنا اللہ تیرا لکھ شکر ہے تو ہاتھ دو دیتے تے کان نہیں بولو تے اکھاں
تے پیر تے ٹڈ اکو ہی دے کیا نہیں میں اگلے دن کیا میں کہا ربا تیرا لاکھ شکر ہے تو ہاتھ دیتے تے دو کان دیتے تے بولو اکھاں دیتیاں تے پیر دیتے تے تے منہ ٹڈ اینا ملوانے نو جے ٹڈ تے منہ دو لگ دے خدا دی قسم اینا نیری کھیر نہیں سی کھانی نال اینا پراتا بھی کھا جانیاں سن اینا نیرے چول نہیں سن کھانے نال دیگا بھی اللہ تیرا بڑا شکر ہے تو ہاتھ دو دیتے کن دو دیتے پر ٹڈ ایک ہی بڑا ہے یہ بھی پردا کئیاں تے ٹڈ کا دے رہے منگلا ڈیم نے پردے ہی نہیں ہے جی اج معراج ہے جی ختم شریف ہے اج جمعرات ہے جی ختم شریف یہ کی ختم شریف ہے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے معراج دے بعد 11 سال گزرے میرے آقا معراج دے بعد 11 سال دنیا تے زندہ رہے کعبہ دے خدا دی قسم 11 سال وچ 11 دفعہ معراج دی رات آئی پر میرے مصطفیٰ نے ختم دیتا نہیں صدیق نے بولو ختم دیتا فاروق نے ختم دیتا اور ذوالنورین نے ختم پڑھایا حیدر کرار نے ختم دیتا کسے صحابی ختم دیتا نہیں اللہ اس قوم نو ہدایت فرما دے آمین ختم تو ہمیں بچو تے پٹاخیاں تو ہمیں بچو اپنی اولاداں نو بچاؤ میں دس رہا سا امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اس پروانے نو ویندا ہے ویکھن والا ویندا ہے ویکھن والی تک دی ہے کہ خدا بند کمرے وچوں میوے کھاندا جڑے مکے دے وچ لبدے ہی نہیں وابیوں اے ولیاں دیاں کرامتاں نے چند دن دے بعد باہر کڈ دتا میرے وال دیکھو باہر کڈ کے تے آندا ہے خدا اب آشوریا یا تے سولی واسطے تیار ہو جا یا نبی دا دامن چھڈ دے اور کھیر دی پلیٹ تو وکن والیا اے ویکھ لے نبی دا پروانہ ہی آندا ہے او کافرا ایتے تو گالی بہت دور دی کیتی ہے میں تے اے جدو جگاں دے پیر دا دامن پھڑیا سی سوچ سمجھ کے پھڑیا سی ایڈا کچا رنگ نہیں تیریاں تمکیاں اتار دے اے ایسا نشہ نہیں کہ ترشی اتار دے وے او کہندے اچھا خدا جے تو دامن نبی دا نہیں چھڑنا سولی واسطے تیار ہو جا اے میں تیار ہاں اے کوئی آخری ویلا ہے تیری کو خاص ہے تیرا کوئی مطالبہ ہے فرماندے نے کافرا میرا مطالبہ ہے کہ مینوں 2 منٹ مہلت دتی جائے میں آخری رب اگے 2 سجدے ہی کر لواں سمندری دا کوئی ہوندا فیصلہ باد دا کوئی ہوندا ہائے تاندلے والے دا کوئی ہوندا او آندا جی مینوں ٹائم 2 منٹ دیو میں آخری فلم ہی ویکھ لواں نور جہاں دا گانا ہی سن لواں حضرت خدا رضی اللہ تعالی نو فرماندے نے مینوں 2 منٹ مہلت دیو میں رب نہ باتاں کر لواں رب اگے جبینے نے آ چکا لواں او ٹائم دیندا موقع دیندا مہلت دیندا کالی کالی دو رکھتا پردے میں جلدی نہ سلام پھیر دین دینے تاکہ کافر یہ نہ سمجھے سولی کو ڈر دینے نماز لمی نیت لئیے اللہ اللہ سلام پھیر دین دینے سولی واسطے تیار ہو جان دینے سولی تے چڑھ گئے نے کوئی کوئی رمر گئے کوئی کوئی سائے موت و حیات دی قسم کسے زندگی دا کوئی کوئی لمحہ ہے آخری دم ہے کوئی کوئی سائے اجے ہوش باقی ہے تے میرے خدا رضی اللہ تعالیٰ عنہ نے ایک گل کہی ہے میرے سینے نو ٹھاڑ کے رکھ دیتا ہے اہل حدیثو تواڈے عقیدے نو اجاگر کر دیتا ہے فرماندے نے اللہم اخبر اللہ نبینا عرشاں والیا اپنے نبی نو ساڈے پیغمبر نو وحی دے ذریعے مدینے وچ اطلاع کر دے کہ مکے چ تیرے یار نو سولی چڑھا دیتا گیا ہے اور قرآن دیا پروانیا پتا یہ بھی لگا کہ حضرت خبیب رضی اللہ تعالیٰ دا عقیدہ اے وے کہ جب تک رب اپنے نبی نو وحی دے ذریعے مدینہ منورہ چ مکے دے حالات نہیں دسے گا نبی نو پتا لگے گا نبی زندہ حاضر ناظر ہر جگہ ہوندا اے کدا عقیدہ صحابی دا بولو کدا عقیدہ
اہل حدیثوں تانو اہل حدیث ہونا مبارک ہوئے جیڑا تو اڈا کیتا ہے وہ ابو بکر صدیق دا کیتا ہے جیڑا تو اڈا مسلک ہے وہ فاروق اعظم دا مسلک ہے اور کعبہ دے خدا دی قسم جیڑا تو اڈا مسلک ہے وہ ذنورین دا مسلک ہے جیڑا تو اڈا کیتا ہے وہ حضر حضر کرار دا کیتا ہے جیڑا تو اڈا مسلک ہے وہ طلحہ زبیر دا مسلک ہے اور جیڑا تو اڈا مسلک ہے وہ سات سعید دا مسلک ہے جیڑا تو اڈا کیتا ہے وہ قرآن دا اعلان ہے جیڑا تو اڈا کیتا ہے وہ نبی دا فرمان ہے وابیو نارا بھی مار دیو تے ستمایا جی آئی نارا اج پتا جی معراج دی رات لوکاں دیاں چھڑلیاں تاں جاندیاں نے وابیاں دے نعرے تاں جانے چاہیے توحید دا نعرہ اتنا اچا نا جتنا اچا تہاڈا خدا ہے اللہ دیکھ رہے نے دوجے ٹبر والوں آتش آ رہی ہے اگ آ رہی ہے چھلیاں آ رہی نے پٹاخے چل رہے ہیں نبی دے پروانے ہو قرآن دے پروانے ہو اہل حدیثوں تانوں مبارک ہو اہل حدیثوں نا تواڈے والوں درود جا رہا ہے نعرہ تکبیر جا رہا ہے اللہ دی بڑائی جا رہی ہے مولا دی کبریائی جا رہی ہے اللہ تواڈا ہونا مبارک فرمائے میں دس رہا ساڈا عقیدہ صحابہ والا ہے صحابی دا عقیدہ اے کہ جب تک نبی نو اللہ مدینے نہیں دسے گا مکے دے حالات دا پتہ لگے گا کیوں جی مسئلہ حل ہویا کہ نہ جگاں دے پیر اپنی زندگی وچ ہر جگہ موجود ہے ذرا کھڑ کے بولو موجود ہے اور موجود بھی نہیں سن تے ہر جگہ دا علم ہی رکھ دے اچھا میں پوچھنا اج رات معراج دی ہے بولو جی مکے تو گئے بیت المقدس بیت اللہ تو بیت المقدس گئے گئے تد کے پہلو تھے آمنا دلال موجود ہے بیت المقدس تو پہلے اسمان تے گئے دجے تے گئے تیجے تے گئے چوتھے تے گئے پنجے تے گئے چھٹے تے گئے ستوے تے گئے اگے پروازاں کیتیاں اور جدو زمین تے سان اور دو اسمان تے نہیں سان جدو فرش تے سان اور دو ورش تے نہیں سان جدو سرا تے سان اور دو سریا تے نہیں سان اور جناب جاگ گئی سن ہمیں مکے والے اصولی دتا یار خدا بج تیرا اس جرم تی پائے دیو کیوں تیرے سنگ لایا اس جرم تی پائے دیو کیوں تیرے سنگ لایا کیوں میں گو رب پجیندا قصور خدا آیا لام ترے تو اے محبوبا جلا کھوے جندوارا کترا کترا کترل میرا تینتی مول نارا یاری لائی خدا جہی جند جاوے تے جاوے پر نہ نقص محبت اندر ہرگز ہرگز آوے او محبت دے مناظر تکنے نی آ میں تینو تکاواں آ میں تینو وکھاواں میدان خدا بھی آئے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیٹھے ہوئے میں آفتاب نبوت جلوہ فروغ سمے رسالت دے پروانے ارد گرد بیٹھے ہوئے نے کافراں دا سفیر مکے آندا ہے او آندا ہے میں پتہ لیاواں محمد تے اودے صحاباں کس حال وچ نے مکے والے منتظر نے ویکھیا اوروا کی ڈیریاں رپورٹاں لے کے آندا ہے جدوں حدیبیا دے میدان وچ پہنچدا ہے آن کے تکدا کی ہے کہ جدوں محمد آکھو صلی اللہ علیہ وسلم گل کردے نے سناٹا چھا جاندا ہے او دا عالم جاندا ہے او دا عالم تاری ہو جاندا ہے جدوں آمنا دے لال علیہ السلام تھک دے نے صحابہ تھک دی چھٹ زمین تے پین دیندے
اور صدقے جاواں جدوں میرے آقا وضو کردے نے سیابا وضو دا پانی زمین تے ڈگن دیندے اے واقعہ بخاری شریف اندر موجود ہے واپس جاندا مکے او اندر اڑوا ہاں ہاں اے کی جواب لے آیا کی ڈیریاں لے آیا اندر کہے اور وسقفی قریشاں لو جا کے میں شاہاں دے سائی درباراں نو ڈٹھا پر زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا کہے اروا سکوی قریشاں نو جا کے میں شاہاں دے سائی درباراں نو ڈٹھا پر زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا اے کی ویکھ کے آیا کی تک کے آیا الفضل ما شاہدت بہلا داو آندا وضو قطرے گردے او پج پج کے پکڑن میرے وال ویکھو پروانے وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخسارا نو ڈٹھا گرے تھوک دی ایک چھٹ لازمی اتے میں ایسا کدی پیارا نہ ڈٹھا امام الانبیاء امام الحرم ہے خواجہ بدر حنین امام القبلت ہے سید الشکل ہے جد الحسن والحسین حامل قرآن ماہ درخشاں پیغمبر زمان صحب قرآن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام اس قسم دی محبت ہوئے گی اس قسم دا پیار ہوئے گا اس قسم دی ارادت ہوئے گی تو رب کعبہ دی قسم پھر نبی دی اطاعت نصیب ہوئے گی اللہ انہاں سارے نبی دی سچی محبت عطا فرما اور محبت دا تقاضا اے وے جتھے نبی بٹھا دے بیٹھا ہو جتھے کھلار دے کھلو جاؤ اے نہیں یا رسول اللہ میں صدقے جاواں مننی تیری اے یا نبی اللہ میں قربان جاواں قربان جانتے نہ جی کر دے بچڑ خانے جا کسے کسائی دی چھری تھلے آ ایتھے گل محبت مصطفیٰ نہ بننی ہے تے اطاعت مصطفیٰ نہ بننی اللہ محبت وی دے تے نبی دی اطاعت وی نصیب فرما میرے برادر اطاعت مصطفیٰ نمبر دو اطاعت مصطفیٰ ہوئے گی تے پھر خدا ولو نجات ہوئے گی کیوں جی نجات جی کردا جے اور کسے دا جی کردا نجات اطاعت وسیلہ اے وابی وسیلیاں دے منکر اے اسی وسیلہ ماننے ہاں آکھو اسی وسیلہ کتے ناراض نہ ہو جائے جی میں آنا اسی وسیلہ ماننے ہاں اسی وسیلہ ماننے ہاں پر کیڑا ابو بکر والا بولو کیڑا اچھی بولو کیڑا اسی وسیلہ ماننے ہاں کیڑا ابو ابو جال والا نہیں ماندے ابو اچھی بولو ابو ایک وسیلہ ابو جال والا ایک وسیلہ ابو بکر والا ابو بکر والا وسیلہ اطاعت رسول ہے ایمان ہے اللہ دی توحید ہے نبی دی تابعداری ہے اور ابو جال دا وسیلہ بتاں دی تابعداری ہے بتاں دی عبادت ہے ہاؤلا سفا ہونا اند اللہ ساڈی ان اگے انہاں دی خدا اگے اسی ابو بکر صدیق والا وسیلہ ماننے ہاں جب تک نبی دی اطاعت نہیں ہوئے گی بولو نجات نہیں ہوئے اے وسیلہ ماننا موٹی گل اللہ سارے نبی دی تابعداری نصیب فرما آمین پتہ ہی کتنی ضروری ہے ذرا میرے وال تک لے آواز آتی ہے اللہم کل مؤمن علی مؤمنۃ ذاک اللہ ورسولہ امرا لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد زل زلالا مبينا اجے نہیں سمجھے ایک اور مقام سن لو کتے آواز آتی ہے وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَأُولَئِكَ مَعَ الَّذِينَ
انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا. اللہ تعالیٰ بھائی ظفر نو لمبی زندگی دے آمین کو. اے جناب ویکھو ایڈے ایڈے وڈے مولوی ا نکے جے ڈبے ہی پار کے لے جاندے ہیں. ظفر کیسٹ ہاؤس سی بلاک اوکاڑا اوتھوں جناب تقریراں ہوندیاں نے. لیکن ویکھو بہادری کِنی ہے. نکی جی جناب آ ڈبی جی تے ایڈے ایڈے وڈے مولوی سنے پگڑیاں وچ پڑ لئی. اللہ قرآن دے نور دے نال انہاں ساریاں دے دلاں نوں منور فرما دے. نبی دی عطا خدا دی عبادت اہل حدیثاں کول چیزاں ہی دو نے. گج کے بولو ساڈے کول چیزاں خدا دی عبادت ہے مصطفیٰ نے ساڈا دربار وی ایک ہے تے ساڈی سرکار وی دربار ساڈا بیت اللہ ہے تے سرکار آمنا دی نال دربار بھی اگے اچھی بولو سرکار بھی لوکاں دے دربار بھی لکھاں سرکاراں بھی فلاڈ آئے نے سرکاراں دے بھی فلاڈ آئے نے او ساڈا دربار اک ساڈی سرکار اک چیزاں دو نے ساڈے کو کتاباں دو نے اک اللہ دا قرآن ہے اک نبی دا فرمان ہے. سانو اللہ انہاں جو گئی رکھے انہاں تے قائم رکھے. ہاتھ دو نے کتاباں دو نے ہاتھ دو نے کتاباں اکھاں دو نے بولو کتاباں کان دو نے کتاباں پیر دو نے کتاباں اینا دوواں نہ تڑ کے دوواں کتاباں ول جا. ہاں ہاں جائے گا اینا دوواں کناں نال دوواں کتاباں نوں سن اینا دوواں اکھاں دے نال دوواں کتاباں نوں ویکھ اور اینا دوواں تھاں دے نال اینا دوواں کتاباں نوں پھڑ. زبان دوواں کتاباں واسطے ایک ہی بڑی ہے اور اینا ختماں واسطے ڈھڈ وی ایک ہی بڑا ہے. اللہ اللہ اے مسلک اہل حدیث اے دعوت اہل حدیث سمندری والے آج تو شاید فیصلہ کر کے جانا ہے میری دعوت کیا ہے میری پکار کیا ہے میری للکار کیا ہے میرا پیغام کیا ہے اسی آنے کیا اسی چاہتے کیا ساڈا مطالبہ کیا ہے ساڈا ساڈا آوازا کیا ہے. اور کعبہ دے خدا دی قسم اسی تے آنے ساری نسبتاں توڑ کے مکے مدینے وال جوڑ لے اور میں دعوت دینا جا چھڈ دے ساری کتاباں قرآن حدیث تے عمل کر لے اور میرنا میاں چیلنج نہ کر میرنا مناظرہ نہ کر میرنا جھگڑا نہ پا میرنا نہ اجیا کر میرے تے تبرع نہ کر میرے تے تو سب و ستم نہ کر میری پگڑی نہ اچھا اہل حدیث نو مندا نہ بول اہل حدیث نو گالیاں نہ کڈ. اور اسی گالیاں تد نہیں کردے جنہاں کو قرآن ہو انہاں نو گالیاں کڈن دی لوڑ ہے. اور دوجی بات ہے گالی نہ تبلیغ ہوندی ہی تبلیغ گالی نال ہوندی ہاں گالی او کردا جدے پلے کچھ نہیں ہوندا. اور میں تے آنا ہوں نا تو ہدایا لے کے آ میں بخاری لے کے آوا تو فرا وکایا لے کے آ میں مسلم لے کے آوا تو پکی روٹی لے کے آ اور میاں میں ابو داؤد لے کے آوا تو مسی روٹی لے کے آ میں ترمذی لے کے آوا تو پکے چول لے کے آ میں نسائی لے کے آوا اور تو فتاوا عالمگیری لے کے آ میں قرآن لے کے آوا. صدیق دیا دشمنا فاروق دیا واریا جلورین دیا دشمنا تو مرسیہ گا کے آ میں قرآن پڑھ کے آوا تو مرسیہ گا کے آ میں قرآن پڑھ کے آوا تیرا میرا مقابلہ کب ہے. اور میں تے آنا ہونا تو سدنا پندا تے شہران دے وال میں سدنا نبی دیا پیران دے وال ات سد لائے پنڈا
ਸਹਿਰਾਂ ਦੇ ਵੱਲ ਮੈਂ ਸਦਲਾਂ ਲੱਭੀ ਦਿਆਂ ਪੈਰਾਂ ਦੇ ਵੱਲ ਔਰ ਤੂੰ ਸੱਦ ਲਏ ਸਮੁੰਦਰੀ ਵਾਲਿਆ ਤੂੰ ਸੱਦ ਲਏ ਤੂੰ ਸੱਦ ਲਏ ਕਬਰਾਂ ਮਜ਼ਾਰਾਂ ਦੇ ਵੱਲ ਤੂੰ ਸੱਦ ਲਏ ਖਬਰਾਂ ਮਜ਼ਾਰਾਂ ਦੇ ਵੱਲ ਮੈਂ ਸੱਦ ਲਾਂ ਨਬੀ ਦਿਆਂ ਸ਼ਹਿਰਾਂ ਦੇ ਵੱਲ ਔਰ ਤੂੰ ਸੱਦ ਲਾਏ ਭੰਗੀਆਂ ਮਲੰਗਾਂ ਦੇ ਵੱਲ ਮੈਂ ਸੱਦ ਲਾਂ ਜ਼ੁਬੈਰਾਂ ਬਿਲਾਲਾਂ ਦੇ ਵੱਲ ਔਰ ਤੂੰ ਸੱਦ ਲਾਏ ਪੀਰਾਂ ਫਕੀਰਾਂ ਦੇ ਵੱਲ ਮੈਂ ਸੱਦ ਲਾਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰਾਂ ਦੇ ਵੱਲ ਔਰ ਤੂੰ ਸੱਦ ਲਾਏ ਸਖੀਆਂ ਤੇ ਹੀਰਾਂ ਦੇ ਵੱਲ ਮੈਂ ਸੱਦ ਲਾਂ ਵਾ ਬਦਰੇ ਮੁਨੀਰਾਂ ਦੇ ਵੱਲ ਸਾਡੀ ਦਾਵਤ ਹੋਰ ਮੀਆਂ ਤੇਰਾ ਪੈਗਾਮ ਹੋਰ ਫਰਕ ਬੜਾ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦੇ ਹਾਂ ਤੂੰ ਹੋਰਾਂ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦਾ ਹੈ ਅਸੀਂ ਮੱਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦੇ ਹਾਂ ਤੂੰ ਕੂਫੇ ਤੇ ਬਰੇਲੀ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦਾ ਸਾਡੀ ਦਾਵਤ ਤੇਰੀ ਦਾਵਤ ਬੋਦਲ ਮਸ਼ਰਕੈਨ ਹੈ ਬੋਦਲ ਮਗਰਬੈਨ ਹੈ ਮੈਂ ਦੱਸ ਰਿਹਾ ਜਦ ਤੱਕ ਨਬੀ ਦੀ ਇਤਾਤ ਨਹੀਂ ਹੋਏਗੀ ਬੋਲੋ ਨਿਜਾਤ ਭਾਵੇਂ ਨਬੀ ਦਾ ਬਾਪ ਹੋਵੇ ਜਦ ਤੱਕ ਨਬੀ ਦੀ ਤਾਬਿਆਦਾਰੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਬੋਲੋ ਬਖਸ਼ਿਆ ਜਾਏਗਾ ਭਾਵੇਂ ਨਬੀ ਦਾ ਬੇਟਾ ਹੋਏ ਜਦ ਤੱਕ ਨਬੀ ਦੀ ਤਾਬਿਆਦਾਰੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਬਖਸ਼ਿਆ ਜਾਏਗਾ ਔਰ ਭਾਵੇਂ ਨਬੀ ਦੀ ਬੀਵੀ ਹੋਵੇ ਨਬੀ ਦਾ ਤਬਰਕ ਖਾਏ ਨਬੀ ਦਾ ਤਬਰਕ ਕਬਰ ਦਾ ਤਬਰਕ ਨਹੀਂ ਨਬੀ ਦਾ ਤਬਰਕ ਨਬੀ ਦੀ ਕਮਾਈ ਨਬੀ ਦੇ ਖਰੀਦੇ ਕੱਪੜੇ ਪਾਏ ਨਬੀ ਦੀ ਔਲਾਦ ਜੰਮੇ ਪਰ ਇਸ ਕਿਤਾਬ ਦੇ ਉਤਾਰਨ ਵਾਲੇ ਦੀ ਕਸਮੇ ਜਦ ਤੱਕ ਨਬੀ ਦੀ ਤਾਬਿਆਦਾਰੀ ਨਹੀਂ ਕਰੇਗੀ ਬੀਵੀ ਬਖਸ਼ੀ ਜਾਏਗੀ ਤੁਸੀਂ ਕਹਿਣਾ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਦਲੀਲ ਚਾਹੀਦੀ ਹੈ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਵਿੱਚੋਂ ਦਲੀਲ ਮੈਂ ਦੇਣਾ ਇੱਕ ਨਬੀ ਹੈ ਸੁਣੋ ਸਤਾਰਾ ਸੋਲਵੇਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਨਬੀ ਆਉਂਦਾ ਯਾ ਅਬਤ ਕੁਰਾਨ ਹੈ ਕੁਰਾਨ ਯਾ ਅਬਤ ਕਦ ਜਾਨੀ ਖਾ ਫਦਾ ਬੇਨੀ ਅਹਦ ਗਸਵਾ ਤਾਂ ਸਰੀ ਅੱਬਾ ਜੀ ਮੇਰੇ ਕੋਲ ਇਲਮੇ ਨਬੂਵਤ ਆ ਗਿਆ ਮਾਲਮ ਯਾਤ ਖਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਨਹੀਂ ਆਇਆ ਫਦਾ ਬੇਨੀ ਫਦਾ ਬੇਨੀ ਫਦਾ ਬੇਨੀ ਵਾਹ ਕੁਰਾਨ ਤੇ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਟੱਪਿਆ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਭੁੜਕਿਆ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਭੰਗੜੇ ਪਾਇਆ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਆਨੀਆਂ ਕਵਾਲੀਆਂ ਚ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਟੱਪਲਿਆਂ ਚ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਸੁਰਲੀਆਂ ਪਟਾਖਿਆਂ ਚ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਆਤਿਸ਼ਬਾਜ਼ੀ ਚ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਕਬਰਾਂ ਦੀ ਪੂਜਾ ਚ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਉਰਸਾਂ ਮੇਲਿਆਂ ਚ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਖਤਮਾ ਕੁੰਡਿਆਂ ਚ ਨਿਜਾਤ ਨਹੀਂ ਉਹ ਭਰਾ ਕੁੰਡਿਆ ਖਤਮਾ ਕੁੰਡਿਆ ਚ ਨਜਾਤ ਨਹੀਂ ਨਜਾਤ ਕਾਹਦੇ ਵਿੱਚ ਫਤਾ ਬੇਨੀ ਆਹਦ ਗਸਰਾਤ ਸਰੀ ਪਰਵਾਨੇ ਅਜੇ ਨਹੀਂ ਸਮਝੇ ਇੱਕ ਹੋਰ ਮੁਕਾਮ ਸੁਣੋ ਕਿਤੇ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਮੌਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਾਰਾ ਬੱਲਾ ਮਸਲ ਕਬਰ ਮਰਾ ਤਲੋ ਹੈ ਮਰਾ ਤਲੂ ਤਾਂ ਅਬ ਦਈ ਨੰਨੇ ਬਾਂਧਨਾ ਸਵਾਲ ਆਈ ਹੈ ਬਖਾ ਫਲਮ ਯੁਗ ਅੱਲਾ ਜਿਸ ਨਬੀ ਤੋਂ ਚਿੱਠੀ ਉਤਾਰੀ ਆ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਕਰੋੜਾ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸੀਨਿਆਂ ਨੂੰ ਵੀ ਮੁਨੱਵਰ ਫਰਮਾ ਔਰ ਸਾਰੇ ਮਜਮੇ ਤੇ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦਾ ਖੱਟਾ ਪਾ ਲੈ ਇਹ ਹੈ ਨਬੀ ਦੀ ਬੀਵੀ ਨਬੀ ਦੀ ਤਾਬਿਆਦਾਰ ਨਹੀਂ ਬੋਲੋ ਬਖਸ਼ੀ ਜਾਏਗੀ ਨਬੀ ਦਾ ਤਾਬਿਆਦਾਰ ਅਗਰ ਨਬੀ ਦਾ ਬਿਲਾਲ ਨਬੀ ਦਾ ਤਾਬਿਆਦਾਰ ਨਬੀ ਦਾ ਬਿਲਾਲ
نبی دا تابعدار بلال حبشی ہے، نبی دا تابعدار ہائے کالا حبشی ہے، نبی دا تابعدار اللہ اللہ ایک بالکل حقیر ہے، غریب ہے، مسافر ہے، پردیسی ہے، اچھے خاندان دا نہیں، اچھے حسب دا نہیں، اچھے نسب دا نہیں، اچھے قبیلے دا نہیں، اچھی براتی دا نہیں، مالو منال والا نہیں، جاہو جلال والا نہیں، حسن و جمال والا نہیں، کمال و جمال والا نہیں، نبی دا تابعدار بلال ہے۔ ارے ادھر کون ہے؟ ادھر نبی دا سکا چاچا ہے، ادھر نبی دے چاچے نے، ادھر نبی دے جناب رشتے دار بھی نہیں۔ پر کعبہ دے خدا دی قسم اٹھا کے کہنا، جڑا تابعدار بن گیا ہے وہ پاوے بلال ہے، زمین تو اٹھ کے آسمان تک پہنچ گیا ہے، اور جڑا نبی دا تابعدار نہیں پاوے نبی دا رشتے دار ہے وہ زمین تو جہنم رسید ہو گیا ہے۔ ایمان نہ دسو، جنہ رشتہ ابو لہب دا سی انہ ابو بکر صدیق دا سی پہلے اسلام تو پہلے انہ رشتہ ہے سی؟ ابو لہب جنہ ابو بکر دا رشتہ نہیں سی، بولو ابو بکر دا رشتہ؟ اور میں صدقے جاواں تیری محبت ہے تے تیری تابعداری دے اللہ نے لکھے کتنے پہ گیا آسمان پہ قرآن وچ اللہ دی جا ابھی صدق و صدق بئی اولائے گا ہم المتقون۔ لا تیری صداقت دی گواہی خدا دے وے دا مصطفیٰ دے وے، یہ ہے ایمان، یہ ہے محبت، یہ ہے اطاعت۔ میں کہنا ہوں نا راتا نبی دی زندگی کے دو تاریخی آئیں نے، بولو کنیا دج کے، بولو کنیا؟ دو تاریخی رات آئی، ایک رات معراج دی ہے، ایک رات ہجرت دی ہے۔ کنیا رات؟ وہ بولو تو صحیح، کنیا رات؟ ذرا جاگ کے بولو، ہوش نہ بولو، رات دو تاریخی آئی، سفر دو تاریخی آئے۔ اور میں کہا کرنا سفر دو آئے، دوہیں رات دے آئے، ایک سفر ہجرت دا آیا، ایک سفر معراج دا آیا۔ پر صدقے جاواں جدو معراج دے سفر تے جانا ہے اللہ ساتھی چاہیے، محبوبہ نہ گھبرا، میں معراج دے سفر دا ساتھی جبریل بھیج دینا۔ اور جدو ہجرت دا سفر پیش آیا ہے، یہ بھی رات دا سفر ہے، اللہ ساتھی چاہیے۔ فرمایا معراج دے سفر دا ساتھی جبریل ہے، ہجرت دے سفر ساتھی صدیق ہے۔ جڑا معراج دے سفر دا ساتھی بنیا نبی دے دروازے پہ آپ آیا، جد کے بولو نبی دے دروازے پہ۔ پر سد کے جاوا جڑا ہجرت دی رات دا ساتھی بنتا نبی اور دے دروازے پہ آپ دے، نبی اور دے دروازے پہ۔ اب یہ نہیں سمجھے میں کہا کرنا معراج دے سفر پہ جانا ہے، جبریل سواری چاہی دی ہے، محبوبہ سواری براق ہے، براق پہ سوار ہو جاؤ۔ پر خد کے جاواں جدو ہجرت دے سفر پہ جانا ہے، آقا فرماندے نے صدیق سواری چاہی دی ہے، آقا سواری کی کرنی ہے؟ میں آپ ہی سواری بن جاواں۔ ایتھے ہی بس نہیں، جڑا معراج دے سفر دا ساتھی ہے انہیں توڑ تک نبی دا ساتھ دیتا نہیں، پر جڑا ہجرت دے سفر دا ساتھی ہے اور مکے چ نال، غار چ نال، سفر چ نال، حجر چ نال، بدر چ نال، احد چ نال، خندق چ نال، حنین چ نال، حدیبیہ چ نال، مکے چ نال، خیبر چ نال، اللہ اللہ اج قبر وچ نال، کل کوثر وچ نال ہوئے گا، جنت وچ نبی دے نال ہوئے گا۔ ایسا سنگ ملے، ایسی جوڑی بنی ہے کہ ایک سنگ دنیا دی طاقت توڑ سکتی نہیں، انہوں نہیں توڑ سکتی۔ میں دس رہا اطاعت ہے، نبی دی اطاعت، ابو بکر صدیق بن گیا، عمر فاروق بن گیا، عثمان ذوالنورین بن گیا، اطاعت مصطفیٰ ہے، حیدر کرار بن گیا، علی حیدر کرار بن گیا، اور اطاعت مصطفیٰ ہے بلال زمین توڑ کے آسمان تک پہنچ گیا۔
جس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، جس نے قطروں کو ملایا اور دریا کر دیا، جس کی حکمت نے یتیموں کو کیا در یتی، ارے غلاموں کو زمانے بھر کا سلطان کر دیا۔ دو چیزوں نے اہل حدیث کے قول، ایک اللہ دا قرآن ہے، ایک رحمت للعالمین دا فرمان ہے۔ اور جناب میں تے کہا کرنا اور جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام جیسے کیڑا نقش ویکھے آئی، کملیا کیڑی کمی ویکھی آ، کیڑا عیب ویکھے آئی، کیڑی کمزوری ویکھی آ، کیڑا حضورا پن ویکھے آئی، کیڑا غیر مکمل زندگی دا شعبہ ویکھے آئی، کہ تو ہورا پاسے جانا ہے، ہورا اگے جا کے چولیاں پھیلانا ہے، ہورا اگے جا کے خرابوشی کرنا ہے، ہورا اگے جا کے طرح دے اتنے جدید ملا چکانا ہے، ہورا اگے جا کے نکتا جوڑنا ہے، امیاں ہورا اگے دروازے پہ جا کے پانی بھرنا ہے۔ تم اس کتاب دے اتارن والے دی قسم ہے، آمنا دے لال علیہ السلام تو اسلا اس نے ہسنا ایسا دے کے گئے نے، ہائے ہائے، پاوے عدالت ہوئے، پاوے شرافت ہوئے، پاوے عبادت ہوئے، پاوے جناب خطابت ہوئے، پاوے شاگردی ہوئے، پاوے سپاہی ہوئے، پاوے سپاہ سالار ہوئے، پاوے معلم ہوئے، پاوے متعلم ہوئے، پاوے باپ ہوئے، پاوے اولاد ہوئے، پاوے بیوی ہوئے، پاوے خامد ہوئے، پاوے صداقر ہوئے، پاوے تاجر ہوئے، اللہ نہ پاوے یتیم ہوئے، پاوے در یتیم ہوئے، میں کہا کرنا وا جس پاسے دیکھو گے زندگی دے جس شعبے وال دیکھو گے، حیات دے جس موڑ وال نظر پاؤ گے، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نو او دے وچ تسی رہنما پاؤ گے، رہبر پاؤ گے، اور حیات دا کوئی ایسا گوشہ نہیں، زندگی دا کوئی ایسا خوشہ نہیں کہ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے اپنی امت دی او دے رہنمائی نہ کیتی ہوئے۔ اور جے تواڈے وچوں کوئی باپ ہے تے فاطمہ دی ابے دے اسوے حسنہ تے عمل کرے، جو تواڈے تے کوئی خامد ہے ایسا صدیقہ دے خامد دے اس دے حسنہ تے عمل کرے، ہائے صدقے جاواں جے تواڈے وچوں کوئی فاتح ہے فاتح مکہ دے اس دے حسنہ تے عمل کرے، اور جے تواڈے چ کوئی یتیم ہے عبداللہ دے یتیم دے اس دے حسنہ تے عمل کرے، جے تواڈے چ کوئی بچہ ہے ہائے آمین ہمائی حلیمہ دے بچے دی زندگی دے اتے عمل کرے، جے کوئی جوان ہے نبی دی جوانی دے واہ اس دے حسنہ تے عمل کرے۔ اور میں صدقے جاواں اور میں قربان جاواں، جے کوئی خطیب ہے مسجد نبی دے خطیب دے اس دے حسنہ تے عمل کرے، اور جے کوئی سپاہ سالار ہے بدر حنین دے سپاہ سالار نازم اللہ جمعیت اہل حدیث پاکستان، نازم اللہ جمعیت اہل حدیث پاکستان، اسی آخو نازم اللہ جمعیت اہل حدیث پاکستان، خطیب پاکستان، شیخ القرآن، اللہ انہاں دی زندگی دراز فرمائے۔ میں دس رہا تھا جتھے جتھے بھی کوئی ہے، کوئی سوداگر ہے، کوئی تاجر ہے، اوندے واسطے اسوہ حسنہ تے خدیجہ کبریٰ دے تاجر دی زندگی اسوہ حسنہ ہے۔ اور جے کوئی پہن والا ہے، جے کوئی پہن والا ہے، اوندے واسطے اسوہ حسنہ تے سیما دا ویر اسوہ حسنہ ہے۔ اور میرے برادر جے کوئی باپ ہے فاطمہ دا ابا اسوہ حسنہ ہے۔ اور میں قربان جاواں جے کوئی معلم تے مدرس ہے اصحاب صفہ دا معلم تے مدرس اسوہ حسنہ ہے۔ اور جے تواڈے وچوں کوئی قاضی تے جج ہے او دے واسطے اسوہ حسنہ ہے، تے مدینہ منورہ دا حاکم اعلی، عرب دا حاکم اعلی، عادل اعلی اور مجسٹریٹ اعلی، اے جناب اسوہ حسنہ ہے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے جنہیں عدل کیتا ہے، ایک کیس آیا ہے، ہائے سونیا اینوں معاف کر دیو، چوری بی بی نے کر لئی ہے، پر سن لو آخری گل سن لو، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں آپ سمندری دے ججو، سمندری دے مجسٹریٹو، فیصلہ آباد دے سیشن ججو، ہائی کورٹ دے جسٹسو، سپریم کورٹ دے ججو، ساڈیا گورنر، ساڈیا حکمراناں سن لے، اے حاکم اعلی ہے۔ اللہ اللہ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام کو کیس آیا،
سونیا معاف کر دیو اے بی بی نے چوری کر لی ہے اے دا ہاتھ نہ کٹو پر میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہاں لو ان فاطمہ بنت محمد صلی اللہ علیہ لو ان فاطمہ بنت محمد سارا قتل لگتا تو یادا اے تے بیٹی میری نہیں جے میری جمی فاطمہ ہوئے حسنین دی ماں فاطمہ بھی ہوئے علی مرتضی دی بیوی فاطمہ بھی ہوئے او بھی چوری کرے لگتا تو یادا میں محمد او دا ہاتھ کٹن تو بھی کدی دریغ نہیں کر سکدا اے نبی دا اسوہ حسنہ اللہ مینوں تے توانو پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اسوہ حسنہ تے صحیح معنی چ عمل دی توفیق عطا فرمائے خطیب پاکستان تشریف لے آئے نے میں ان الفاظ سے اکتفا کر دا ختم کرنا یار زندہ صحبت باقی تیرے مر تیرے بیمار نے انہاں نوں صحت کاملہ عطا فرما رب العالمین جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما میرے اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما میرے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما اللہ جے سارے مجمع چ جنہ پہنا دیاں ویر جنہ پہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہ ویراں دیاں پہنا نہیں نیک پہنا عطا فرما اے اللہ تیرے درد منگتے آئے نے فقیر آئے نے اللہ تیرے درد سائل تے سوالی آئے نے اللہ جننے بھی آئے نے اینا منگتیاں تے فقیران دیاں چوڑیاں اپنی رحمت کرم نال پر دے اللہ تیرے درد منگتے آئے نی ویکھ لے کتھوں کتھوں آئے نے اللہ تے تیرے در تے ہی چکن والے نے دوسریاں درگاواں دوسرے درباراں تے جان والے نہیں اے تے ڈگن والے نے تے تیرے دربار تے ڈگن والے نے اے تے پروانے نے تے تیری توحید دے پروانے نے اے تے دیوانے نے تے تیرے نبی دے دیوانے نے اے تے مستانے نے تے تیرے قرآن دے مستانے پروانے نے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تے دیوانے یوں لوٹ جائیں اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے اے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ خالی ہاتھ آئے سن خالی جیباں لا کے آئے سن خالی دامن چوڑیاں لا کے آئے سن اللہ انہاں دیاں چوڑیاں جیباں اللہ انہاں دے دامن توحید و سنت دی دولت نال پر دے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے بادشاہ جرم مارا درگزار ماں اللہ کے بچے ماں کے بچے ہیں ماں کے سب ماں کے بچے ہیں اللہ کے لیے آپ کو کامیاب دے دیں اللہ کے لیے قبروں کو بنا اللہ کے لیے آپ کو دیوانہ دے دیں میرے خدا کی بنا یہ مولا مدد کر
میڈیا سروس چینل یوٹیوب تے چل دائے یزدان شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چل دائے.